مزید ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں۔ چغلاں مریندا، او میں آکھے پیسے دیون والے بندے نہیں۔ تے توں رشتہ داری کڈھی کھلے، چنگا بندہ ہے، چنگا بندہ ہے۔ اے کتوں چکر ہے بھائی، تیرے نال آندے؟ او چکر تاں ہے، مینوں کیا پتہ اے سجنا تنگ کرنا۔ تنگ کرنا ہے۔ او آہدے نے ادھار نالوں نقد شے وچ چنگی ہوندی ہے۔ ہک گاہک گیا، آپاں انہاں نوں ادھار کیتا نا، نقد اگے ساں کول لیندے آئے۔ جدوں دا ادھار کیتا ہے واپس ہٹ کے، او میری دکان تے او نہیں آیا۔ او بابا، اپنی غلطی دی معافی دے، آئندہ میں اس بندے نوں ادھار نہ دیساں، بس۔ ہاں، مینوں اج پیسے لے کے دے، اگے ٹر۔ چل۔ اے بھائی، واہ۔ سنا کوئی گل بات۔ توں سنا، با، توں ودا رہ جانا۔ اے توں میں تے بڑی جلدی آ وینی ہے، توں سنا تے میں سنا۔ میں تاں گھر دے کماں چ لگی رہی ہاں سارا دن۔ میں کوئی باہر جا کے ڈانس تھوڑی کرینا، میں ادھر جا کے اتھے ٹرکاں دا کم کرینا۔ ہن گل سن لے میری۔ آ بیٹھی۔ زیادہ میں گھر ہی کوئی نہ۔ افسوس والی گل ہے یار، چھ فون تینوں کیتے، توں اگوں آہنا جی میں کدے کم گیا۔ آ ہن وی گال آمدی پئی۔ ہک منٹ۔ ہن گل کرو۔ یار، پیسے کیوں نہیں دیندا؟ میں اس دے تینوں ادھار دیندا ہی نہ ہوں۔ ارے بھایا، پتہ کیا ہو گیا؟ میں یہاں سے گیا کراچی، کراچی سے گیا پشاور، پشاور سے گیا، پھر کام نکل سا کچھ نہیں بنا، پھر واپسی آ گیا میں۔ ٹنڈولی گیا تھا۔ ٹھیک ہے، اور تم یہ بتاؤ کہ لینے کیا آئے؟ او بڑیا، سانوں بھیتری نہ بول۔ ارے چپ کر رہا، ماں کے پوت کے بھیتری نہ بول۔ او ماں کے پوت نہیں دیکھے۔ اسے دیکھ لے، غبانے کی طرح پھولا بیٹھا۔ او یار، سانوں تیری سمجھ نہیں آ رہی۔ تے تینوں میری آ رہی نہیں سمجھ۔ او یار، پیسے سانوں دے توں۔ بھتر میں سے پہلے بھگونا اٹھا کے لا۔ میری بات تو سن، ہے نا، بھتر میں لے جا، وہاں کوئی پانی شانی پلا۔ چل آ، تینوں بھتر میں لے کے چلوں، بھائی صاحب، پانی شانی پلا کے۔ ٹوئے چ پانی پیونا کہ؟ او بھائی، ٹوڑے میں نہیں کہہ رہا، میں بھتر میں کہنے لگ رہا۔ تے بھتر کے، بھتر کے، بھتر، بھتر۔ یہ ہے ہی ماں کے۔ میری بات سن لے، بھتر کمرے کو۔ وہاں بٹھا کے۔ سانوں اساں پانی شانی کوئی نہیں پینا۔ سانوں پیسے چاہیدے بس، ہاں۔ بھتر۔ ارے بھائی، پیسے نہیں ہے، پیسے نہیں ہے ابھی۔ او پیس نہیں ہے یار، پیسے۔ او بھائی، بات کر رہے ہیں ہم۔ پیسے نہیں ہے، پیسے نہیں ہے۔ یار، یہ تو کوئی دماغ خراب کیتی کھلا، سن لا ہن۔ او کئی پیسے، پیسے، کئی پیسے؟ ارے چل یار، پیسے نہیں ہے۔ او دھاڑ، او میں نا پیسے نہیں ہو۔ ارے کیا لگ رہا ہے؟ جا، بھاگ جا، بھاگ جا، بھاگ جا یہاں سے۔ او گل سن، اج سانوں تیری سمجھ نہیں آندی پئی۔ توں بکواس کیا کریندا بیٹھا؟ او لے، تینوں میں آکھیا انہاں نوں ادھار نہ دے، تینوں میں آکھیا ادھار انہاں نوں نہ دے۔ تماشا بنائی بیٹھا۔ او بڑیا دروہی، اے پیسے سانوں دے، او تے سانوں تو ذلیل کر چھوڑیا۔ یہ معافی چاہتا ہوں۔ جا، کماند نے کا بڑ جا، یا کا پروسا بننے کو چیر کا گھر دفع ہو جا، جا۔ بننے والا چیر کا اپنے گھر سے چلا جا۔ کیڑا بننا؟ یہ بننا نہیں کھڑا پر ہے۔ او پیسے دے یار، تقریر نہ کر۔ اے مائی تیرے نال نہ بیٹھی ہوندی، میں تیری اج عزت بناواں۔ جب ہی تو میں نے مائی کو بٹھا رکھا، بھئی تم عزت کرو میری۔ چنگی عزت کرو۔ پیسے واسطے سامان لے لیا، ہن عزت واسطے مائی نوں بہا لیا نال۔ ارے بھائی، پیسے دے دوں گا، بات سن میری۔ او پیسے نہیں یار، پیسے۔ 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 اس لے نہ دے ادھار۔ ہن پیسے، ہن پیسے۔ اچھا، پیسے کیا رے؟ او یار، پیسے، او اللہ دے بندے، سامان نہ ہی لے۔ ایک منٹ، صبر کر۔ ہاں۔ اے دس، آپس وچ بیٹھے ہو تسی ہن گھر بار والے۔ اور ہم آپس میں نہیں بیٹھیں گے تو محلے والے بٹھائیں گے میاں؟ اچھا، تینوں اسی واشنگ مشین ہک ہور دیویے؟ بڑی مہربانی بھرا کے جے دیوو چا تاں۔ السلام علیکم میرے بھرا، میرے پترو۔ اسی ایک چینل بنا بیٹھے راکٹ ٹی وی۔ ہن سبسکرائب کرنا اور بیل آئیکن والا بٹن لازمی دبانا۔ ہاں، میرے پیو نال پہلے تو محبتاں دا پیار کرنا، اس کو یاد رکھنا۔ تے اچھی اچھی ویڈیو تہاڈے تے بنا کے دینی ہے۔ ہاں۔ السلام علیکم میرے بھراؤ، rocket T V H D دی شوٹنگ ہو رہی ہے۔ اے ویکھ لو، عوام تے بچیاں دی محبت ہے جناب۔ اے اتنی دھپ ہے جناب، اے ساڈی شوٹنگ ویکھ رہے ہیں۔ تے تے ساڈے نال محبت کر رہے ہن۔ بس توں چھرا، شکیل اور میڈم ملائکہ، ایہہ ساڈی ٹیم ہے۔ اسی آئی rocket T V H D دی شوٹنگ کیتی ہے۔ بیٹا، نعرہ مارنا، rocket T V H D زندہ باد، rocket T V H D زندہ باد، پاکستان زندہ باد۔ مزید ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں۔